جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے یوٹیوب چینل نوں سبسکرائب کر لو۔ اج میں چلاں ٹریول تے، دریا راوی، پل قطب شاہانہ توں پار رحمت شاہ دے نال۔ ایہہ نہر دے اتے اتے میں جا رہیا، کچا رستہ ہے تے نہر وچ پانی بالکل جیہڑا ہے نا تھوڑا، اج نہر سکی پئی ہے۔ تے لہندے پنجاب دیاں دیسی بھیڈاں جیہڑا ہے نا بھائی ہوری ایتھے چرا رہے نیں صبح صبح۔ تے گھاہ بڑا جمیا ہویا نہر دے کنارے تے بھیڈاں بڑا انجوائے کر رہیاں نیں صبح صبح۔ ساریاں بھیڈاں۔ کچا رستہ ہے نہر دا، بس 1 کلومیٹر رہ گیا، اگے مین سڑک تے لگ جانا، ساہیوال ٹو فیصل آباد، راوی پل قطب شاہانہ۔ پانی جیہڑا نا اج بالکل رک گیا ہے نہر دا، نہر سک گئی ہے، پانی بند کر لیا ایہنے۔ تے اسی مین سڑک جیہڑی ہے نا، ایہہ نور شاہ بنگلہ گوگیرہ روڈ جیہڑا نا، نواں پنڈ شیدنی شاہ لنک، راوی پل قطب شاہانہ، بالکل مین سڑک تے آ گیا۔ انہاں دی موسم آ گئی ہے تے بھائی ہوری مشین لئی جاندے نیں مستری کول چھڈن، ٹھیک کرواون گے کنکاں گاہون والی۔ تے ایہہ ایتھوں مین لائن گزردی ہے، ایہہ جیہڑی نا بجلی والی، کھنڈیاں والے ٹبے دے نال۔ بالکل میں اوتھے پہنچیا ہاں۔ ایہہ مین سڑک ہے، ایہہ لنک جیہڑا ہے نا قطب شاہانہ پل کول جا چڑھسی۔ ایہہ کارپٹ روڈ بائی پاس تے ساہیوال ٹو فیصل آباد۔ ایہہ کھنڈیاں والا ٹبہ جیہڑا ہے نا، ایہہ عرصہ قدیم 1000 سال پہلے دا ایتھے پرانا ٹبہ ہے تے مین لائن جیہڑا ہے نا ایتھوں گزردی پئی ہے۔ اوتھے نال اوہ بھائی ہوری بکریاں بھیڈاں لے کے بیٹھے نیں، نہر دے نال نال اوہ چرا رہے نیں۔ اج کل فصلاں جیہڑیاں ہن نا کافی ساریاں ہن، کھیت کوئی نہیں خالی۔ تے مین سڑک جیہڑا ہے نا کارپٹ روڈ ہے، کھوڈاں والی پل ہے توں قطب شاہانہ رنگ آباد راوی پل the link جیہڑا ہے نا، ایہہ میں تہانوں وکھا رہیا۔ ایہہ باغ جیہڑا ہے نا، ایتھے بڑا وڈا باغ ہوندا ہا۔ عاشق شیرازی دا ہوندا، پیراں دا باغ ہوندا ہا تے ہن تھوڑے جیہے بوٹے کھڑے نیں امباں دے، باغ ختم ہو گئے۔ اس توں اگے راوی پل قطب شاہانہ کارپٹ روڈ تے اسی چڑھ جانا ہے، بس 1 کلومیٹر رہ گیا۔ یونین کونسل نمبر 16 جیہڑی نا رنگ آباد، ایہہ ساڈی کونسل ہے۔ تے ایہہ رنگ آباد پنڈ ہے، ایتھوں اسی گزردے پئے ہاں۔ اگے مین سڑک جیہڑا نا، مین روڈ ہے ساہیوال ٹو فیصل آباد، راوی پل قطب شاہانہ، اوہ آ جانا ہے۔ اسی ایتھوں پنڈ دے وچوں گزردے پئے ہاں، مین سڑک توں تھلے آ گیا ہاں۔ تے اک سڑک آ جاندی باہر نوں، اسی سدھے جا رہے ہاں۔ اور اسی نزدیک آ گئے ہاں راوی پل۔ سڑک تے اسی لگ گئے ہاں۔ ساہیوال ٹو فیصل آباد روڈ جیہڑا ہے، بائی پاس سمندری، ایتھوں 33 کلومیٹر ہے۔ یاد کریں۔ تیل پوا لئیے۔ مین سڑک جیہڑا ہے نا، گزردی پئی راوی پل قطب شاہانہ ساہیوال ٹو فیصل آباد روڈ۔ PSO دا پمپ ہے، ایتھے میں پہنچیا ہاں۔ تے ایتھے اک چھوٹا جیہا پارک ہے، اسی پارک دے تہانوں دکھانے ہاں۔ بڑا خوبصورت پارک بنیا ہویا ہے، چھوٹا جیہا پارک بنیا ہویا تے بڑا سجایا ہویا ایہنے پھل بوٹیاں لا کے۔ ایہہ راوی پل دی اک سیر گاہ ہے، ایہہ تسی ویکھ رہے نیں، ایہناں دا مین گیٹ ہے۔ ایہہ بڑا خوبصورت گلاب جیہڑا ہے نا، ایتھے چنبیلی دے بوٹے نال لائے ہوئے نیں۔ تے ایہہ گیٹ، ایہہ مین گیٹ دے باہرلے پاسے تسی ایہہ ویکھ رہے نیں، کتنی خوبصورت اوہناں بوٹیاں لائیاں ہوئیاں ہن اک رنگ دیاں۔ تے اس پاسوں تہانوں وکھائینے آں، ایتھے ایہہ سبزہ ہے، گرین تلا وی لگا ہویا ہے۔ تسی ویکھ رہے نیں نال نال جیہڑا ہے نا بوٹیاں وی ہن۔ ادھر سولر پلیٹ وی لگی ہوئی ہے تے سلطان راوی ریسٹورنٹ وی ہے۔ موٹر سائیکل انہاں رکھے ہوئے نیں بچیاں دے کھیڈن واسطے۔ تے درختاں دے اُتے بوتلاں جیہڑیاں نا رنگ برنگیاں، تسی ویکھ رہے نیں۔ اس نکر تے اک چبرجی بنی ہوئی تے سامنے جیہڑا ہے نا کوئی ہال بنا رہے نیں، ہالی اوہ مکمل نہیں ہویا۔ تے اس چبرجی تے جا کے میں تہانوں وکھانا ہاں بھئی اوتھے پورا جیہڑا ہے نا راوی پل the area جیہڑا ہے نا بالکل اوہ نظر آندا ہے۔ اچی چبرجی بنائی ہوئی نیں تے بھائی ہوراں کرسیاں وی رکھیاں ہوئیاں ہن۔ ایتھے ہن میں تہانوں وکھا رہیا راوی پل قطب شاہانہ the area جیہڑا ہے نا، ایہہ مکمل ایہہ نظر آ رہیا ہے۔ کوئی کنکاں گڈیاں کھڑیاں نیں، کوئی مکئیاں گڈیاں کھڑیاں نیں۔ ایہہ دریائی ایریے دے وچ ایہہ فصلاں کھڑیاں ہن تے نال تسی ویکھ رہے نیں ایہہ سڑک جیہڑا ہے نا وگدی پئی ہے۔ راوی پل قطب شاہانہ دا ٹول پلازہ تسی ویکھ رہے نیں، زوم کر کے میں تہانوں وکھا رہیا۔ اگے وی وکھاواں گا، میں ایتھوں ہی گزرنا ہے جا کے۔ ہاں فیضان، آ گیا؟ اچھا، آپ دا ولاگ ہی بنا رہیا۔ بنا لے، بنا لے۔ تے میں واپس جا رہیا تے فیضان بھائی ہن تہانوں راوی پل سارے دکھاویں۔ راوی پل دکھا رہیا ہے۔ بہت اچھا خوبصورت پارک بنیا ہویا ہے۔ اس توں اگے اسی چلنے آں، تہانوں راوی پل قطب شاہانہ دا جیہڑا ہے نا ٹول پلازہ۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ ایہہ کیہناں دا پمپ ہے؟ ملک سکندر سنگلا۔ ملک سکندر سنگلا صاحب، انہاں دا ایہہ راوی پل قطب شاہانہ ٹول پلازہ دے بالکل نزدیک ایہہ ساہیوال ایریے دے وچ ہے تے بہت اچھا پٹرول جیہڑا ہے نا اک نمبر سیل کردے پئے نیں پورے ریٹ تے۔ السلام علیکم۔ تے بہت سہولتاں ایتھے ہن۔ گرمی دا موسم آ گیا ہے، پنچر والی شاپ دوسری وی ہن، شاپ جیہڑا ہے نا کوئی ڈرنک، جیہڑا نا بچیاں دے پاپڑ شاپڑ وغیرہ، بسکٹ وغیرہ، تسی اگے شاپ وی ویکھ رہے نیں۔ تے اُتے سولر پلیٹ دی سہولت وی موجود ہے، کیوں جو بجلی ہووے نہ ہووے، ایہہ کاروبار جیہڑا ہے نا، ایہہ تاں چلدا ہی رہندا ہے۔ آؤ جی، راوی پل قطب شاہانہ ٹول پلازہ۔ ایہہ گڈیاں گزردیاں پئیاں۔ ایہہ تسی ویکھ رہے نیں راوی پل قطب شاہانہ ٹول پلازہ۔ ایتھوں اسی گزر رہے ہاں، اگے راوی پل تہانوں دکھاواں گے دریا دی۔ ماشاءاللہ بڑی خوبصورت مسجد بنی ہوئی ہے جی۔ ایہہ راوی پل قطب شاہانہ دریا راوی دے بالکل اُتے میں کھڑا ہاں تے تھلے جیہڑا نا بھیڈاں پانی پی رہیاں نیں۔ ایہہ تہانوں میں لہندے والی سائیڈ دکھا رہیا ہاں، راوی پل قطب شاہانے دی لہندے والی سائیڈ۔ تے ہن چلے آں اسی اُبھردے والی سائیڈ تے۔ ایہہ ٹریفک رواں دواں ہے دوواں سائیڈاں توں۔ تے ایہہ تسی ویکھ رہے نیں اُبھردے والی سائیڈ۔ اُبھردے والی سائیڈ تے بھائی مجھی وی لے کے آ رہیا تے بھیڈاں بکریاں اس پاسے وی وندیاں ہن۔ تے کچھ لوک آ اوہ جیہڑا نا آپ دا ولاگ بنا رہے نیں کہ پتہ نہیں فوٹو بنا رہے نیں۔ تے پانی جیہڑا نا بالکل سیاہ کالا پانی ہے۔ ایہہ جیہڑا نا پانی خراب آ رہیا ہے دریا راوی دا، اور بچہ جیہڑا نا اگے اگے جا رہیا ہے، پانی بالکل تھوڑا ہے، ایہہ جیہڑا نا تاں کر کے اگے اگے جا رہیا۔ ہو سکدا ہے ایہنے اوہ مال جیہڑا نا وچ پانی دے لنگھا کے تے اگے چرائی تے لے جانا۔ اوہ مجھاں جیہڑیاں ہن نا، تسی فیضان، فیضان، اوہ مجھاں جا رہیاں ہن پانی توں وچوں وچوں پار جاسن، اوہ جا کے اوتھے چرائی کرسن۔ کچھ لوکاں دی اگے مجھاں جیہڑیاں ہن اوتھے بندھیاں وی ہن، اوہ چرائی کر رہیاں نیں۔ تے ایہہ تسی ویکھ رہے نیں بھائی ہوراں دیاں مجھاں جیہڑیاں ہن پانی دے وچوں گزردیاں پئیاں۔ ایہدے بھیڈاں بکریاں پچھے جا رہیاں تے مجھی وچوں پانی دے گزردیاں پئیاں نیں۔ اک بھائی مجھی دے پچھے ہے تے اک جیہڑا ہے نا، اوہ چھوٹا چھوٹا پانی، بالکل چھوٹے چھوٹے پانی دے وچ لوک جیہڑے ہن نا، اوہ ٹپ کے دوسری سائیڈ تے جا رہے نیں۔ ٹریفک جیہڑی نا رواں دواں ہے، اج رش بڑا ہے، عید دا اج تیسرا دن ہے تے لوگ جیہڑا ہے نا آ جا رہے نیں۔ راوی پل کتب شانہ دے بالکل میں اُتے کھڑا ہاں، تہانوں راوی پل کتب شانہ دا منظر جیہڑا ہے نا دکھا رہیا۔ ایہہ مال جا رہیا سڑک تے۔ ڈھوکا چوک اسیں کراس کردے پئے ہاں۔ نیو چودھری۔ دیکھ رہے نیں گڑھ فتح شاہ فیصل آباد سمندری قلعیاں والا۔ سدھی سمندری نوں گئی، فیصل آباد نوں، تے ایہہ گڑھ نوں گئی تے ایدے گئی قلعیاں والی نوں کھبے ہتھ۔ اسیں ایہہ سدھا جا رہے ہاں سمندری۔ فیصل آباد کنجوانی تھانہ 17 کلومیٹر، فیصل آباد 60 کلومیٹر، ماموں کانجن 30 کلومیٹر۔ چرخی گاؤں نوں میں وڑ آیا ہاں تے جیہڑے بھائی نوں میں ملنا ہے، اوہنوں جا کے ملدے ہاں۔ تسیں دیکھ رہے نیں چرخی پنڈ دے وچوں اسیں جیہڑا ہے نا ہن چلے ہاں۔ سرپرائز سانوں مل گیا ہے، محمد فیضان موٹر سائیکل لے کے آ گیا ہے۔ فیضان، سرپرائز تینوں مل گیا ہے، تہاڈے دے وچ پا لیا۔ جی، رحمہ شاہ چوک دے نیڑے کر کے جیہڑا ہے نا اک پنڈ ہے چرخی، 400 گاہ جیہڑا ہے نا چرخی پنڈ ہے، تے اتھوں اسیں اک سرپرائز سانوں ملنا ہا۔ اسیں فیضان تے میں اوہ لون آیا، سرپرائز سانوں مل گیا ہے تے موٹر سائیکل دے نال توڑے دے وچ دکھاواں گے تہانوں گھر جا کے۔ ہن اسیں چلے آں واپس گھر۔ ایہہ رحمے شاہ چک دے وچوں اسیں گزردے پئے آں تے اگے ادھے کلومیٹر تے جیہڑا ہے نا مین سڑک ہے ساہیوال ٹو فیصل آباد، ایہہ چوک بابے بروکا۔ تے واپسی اسیں ایہہ گھر نوں جا رہے ہاں۔ ایہہ رحمے شاہ چک ہے، جتھے میں جا رہیا ہاں۔ ایہہ رحمہ شاہ چوک جیہڑا ہے نا، اوتھے اسیں آ گئے ہاں۔ ہن اسیں واپس جا رہے ہاں ساہیوال نوں۔ مین سڑک تے اسیں گزردے پئے ہاں۔ ایتھوں انجم سروئے نے مسجد نماز پڑھی ہے۔ ایہہ کاٹن فیکٹری ہے، رحمے شاہ توں 3 کلومیٹر پچھے۔ ایہہ مین سڑک تسیں ویکھ رہے نیں فیصل آباد، سمندری فیصل آباد ٹو ساہیوال۔ ایہہ ساہیوال نوں جاندی، ایدے سمندری فیصل آباد نوں جاندی، تے میں اگے جا رہیا ہاں رحمے شاہ چوک۔ جی، ایہہ گھر خیر سلامتی ایہہ پہنچ آیا محمد فیضان تے میں۔ تے بوری دے وچوں نا سرپرائز جیہڑا ہے نا، اوہ کڈھواں تے تہانوں وکھاواں کہ سرپرائز کی ہے۔ دوڑ بڑا لگا رہی ہے۔ اج دا ولاگ اگر تہانوں چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح لگا ہے۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔